بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والے. ونشهد ان محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. كرسي پیچھے کر لو, پیچھے کرو, پکھے تھلے پیچھے کر لو. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة. شاہ جی بہ جو نہیں چلنی. وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. تھوڑی تھوڑی کرو. إنك حميد مجيد. العلماء ورثة الأنبياء. ٹھیک ہے. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو. سونا بیٹھ جا بیٹھ جا رب آکھے ات تھوڑا آرام بھی کر لیا کر. اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں. گنہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں. محشر دے دن جدوں تپ نے ستاونا کوئی پیر تیرا نظری نہیں آنا. تے دربان جنت دے کنڈا نلاونا اوے جب تک محمدی اشارہ نہیں ہونا. مختصر حمد و صلاۃ تو بعد دنیا اندر انسان دے اتے مختلف ادوار آندے نے. کدی تنگیاں کدی آسانیاں کدی خوشیاں اور کدی غمیاں. تو آئیے انشاءاللہ اج دے اس خطبہ جمعہ اندر میں تساں حضرات دے سامنے پریشانیاں
اور دکھ کیوں آتے ہیں اور انہاں دا حل انشاءاللہ قرآن حدیث وچوں بیان کرنا ہے. انبیاء کرام اتے بھی پریشانیاں آئیاں لیکن فرق یہ وے کہ انبیاء تے جدوں کو پریشانی آتی ہے تے بطور امتحان بن کے ساڈے جیسے گناہگار اتے جدوں کو پریشانی آتی ہے ساڈے گناہاں دا سبب بن کے آتی ہے. اور یقیناً نبی علیہ الصلوۃ والسلام اور اللہ پاک نے بھی فرمایا نا فلا کاشف لہو, ہر مشکل دے وقت انسان نو اللہ دی مدد دی ضرورت ہوندی ہے. جدوں اللہ دی مدد حاصل ہو جائے تے ہر مشکل آسان ہو جاندی ہے. جدوں اللہ دی مدد حاصل ہو جائے ہر مشکل نو اللہ ختم کر دیندا ہے. آئیے اللہ دی مدد دے حصول نو بیان بھی کریے تے توجہ بھی کریے. نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دکھاں دا علاج بھی دسیا اور اس تکلیف دے اندر علاج دی صورت دے اندر جو جو دعاواں اللہ دے نبی نے دسیاں نے میں حضرات تساں حضرات دے سامنے ان انشاءاللہ ان علاج دا ایک علاج نہیں ہو کئی نے انشاءاللہ ذکر کراں گا. کوئی بندہ اپنی گھر دی ٹینشن دی وجہ تو پریشان ہے, ہر بندہ تہانوں دکھی ملے گا. کوئی کہے گا مولانا اولاد دیتی ہے تے اولاد نا فرمان ہو گئی اس وجہ تو پریشان. کوئی کہندا اللہ نے مال تے بڑا دیتا ہے لیکن اللہ نے سکون تے رات دا چین کھولیا. کوئی کہندا اللہ پاک نے دنیا اندر نعمتاں دے دتیاں نے مگر بیماری نے کھا لیا. یعنی کہ ہر بندہ کسے نہ کسے دکھ اندر ضرور مبتلا ہے. تو یقیناً دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے, اگر مر کر چین نہ آیا تو پھر کدھر جائیں گے. دنیا تے انج دی زندگی گزار کے آپا سارے جائیے کہ دنیا دیا دکھاں تو بھی بچ جائیے تے دنیا دیا زمیشاں تو بچ دیا ہویا اگے اللہ قبر حشر دے اندر سکون بنا دبے. لیکن ادو بنے گا جدو قرآن پاک دا آپا مطالعہ کران گے. ہن پہلا علاج دکھ دا پریشانیاں دا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. نماز دے وسیلے دے ذریعے کوئی دکھ آ جائے پریشانی آ جائے قسمیش آ جائے تے او دا جناب حال آپ کنج کرنا ہے. نماز نو وسیلہ بنا کے اللہ پاک کو مدد منگنی ہے. اللہ نماز دے ذریعے بڑے بڑے مصائب دور کر دیندا ہے. بندہ نماز پڑھتا رہے نا نماز دے ذریعے اللہ بڑیاں بڑیاں پریشانیاں بندے تو اللہ پاک دور کر دیندے نے. نماز دے ذریعے اللہ سونا بندے دیا زمیشاں مکا دیندا ہے. قرآن کی کہندا ہے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اللہ فرمان دین ایمان والیو اللہ کو مدد حاصل کرو, استعینو مدد حاصل کرو صبر دے ذریعے اللہ کو مدد حاصل کرو اور نماز دے ذریعے اللہ کو صبر حاصل سب جناب مدد حاصل کرو نا. تے سونیو اس نماز تے صبر دے ذریعے بندے نو دنیا تے بھی کامیابی تے آخرت دے اندر بھی کامیابی ملے گی. میں مثال دینا روایت صحیح میرے محبوب پیغمبر دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا
حضرت ابراہیم پیغمبر اور حضرت سارا ہجرت کر کے مصر دے اندر روانہ ہو گئے نے، مصر دی آبادی دے اندر پہنچے نے، اوتھے ایک ظالم بادشاہ ہے، اس بادشاہ نو پتہ لگا ہے کہ ابراہیم دے نال کے خوبصورت عورت آئی ہے، ہن ویکھنا پریشانی دا حل، پریشانی کنج ابراہیم علیہ السلام تے آئی تے بی بی سارا تے، تے اس جناب بادشاہ نو پتہ لگ گیا ہے ابراہیم دے نال کو خوب رو جوان لڑکی عورت آئی ہے، خود بادشاہ نے جناب ابراہیم پیغمبر نو بلا لیا ہے تے پوچھن لگ پیا ابراہیم میں بی بی کون ہے، تے جناب ابراہیم علیہ السلام حالانکہ ہے تے بی بی سی نا جناب ابراہیم پیغمبر دی، تے ابراہیم علیہ السلام فرماندے نے بی بی میری بہن ہے، اے میری بہن ہے، تے ادھر بی بی سارا نو ابراہیم علیہ السلام نے سمجھا دیتا کہ ویخ سارا گل سننا، اللہ دی زمین دے اتے اس وقت اس ٹائم میں تے تو ہی دو مومنا، اللہ دی زمین تے ہور بندہ مومن کوئی نہیں، تے جے اس اعتبار نال ویکھیے تے آپا بھن بھائی وی لگنے آ، لیکن اے جڑا وے اے راز نہ کھولنا تو بادشاہ دے اتے، تے اے جناب انہیں بی بی نو بلا لیا بی بی سارا نو اس ظالم بادشاہ نے، تے جدو ظالم بادشاہ نے جبرن منگوایا تے ابراہیم رب دا خلیل جدو یہ سارا معاملہ ویکھدا ہے سارا نو جبرن نے منگوا لیا بادشاہ نے بدی تے بدکاری دی نیت دے نال، تے جناب ابراہیم پیغمبر کی کردے نے، حضرت ابراہیم رب دا خلیل نماز پڑھن لگ پیا ہے، نماز پڑھن لگ پیا ابراہیم پیغمبر، حضرت ابراہیم پیغمبر اللہ پاک کو مدد بھی طلب کردے نے، اللہ پاک دے سامنے نماز دی حالت دے اندر اللہ پاک کو اس دکھ تے پریشانی دا علاج کروانا چاہیا، تے بی بی سارا ادھر کی کہندی، اللہ بے شک میں تیرے اتے تیرے رسول دے اتے ایمان لے کے آئیاں، میں اپنی عزت اپنے خامت تو علاوہ لوگاں تو محفوظ رکھیے، اللہ سونے اج میری عزت اس کافر تو بچا لے، تینو میرے تے مسلط نہ کری، تے جناب ابراہیم پیغمبر تے بی بی سارا دونوں نماز دے اندر اللہ کول مدد طلب کردے نے، نماز دے ذریعے کی ویکھیا اے کافر بادشاہ بے ہوش ہو کے زمین دے اتے گریا پیا ہے، ایڑیاں رگڑن لگ پیا ہے، بی بی سارا نے پھر دعا کیتی ہے، اللہم ان یمت یقال خیا قتل، تو اللہ سونے اینو ماری نا، اینو بادشاہ نو ماری نا، اے نہ ہوئے جے کافر مر گیا تے لوگ کہن گے اس عورت نے بی بی نے قتل کیتا اس بادشاہ نو، تے جناب سارا نے دعا کیتی ہے اون ہوش آ گیا، پھر اور آپ دا بد لے کے بی بی سارا دے قریب آیا بادشاہ، پھر بے ہوش ہو گیا، حتیٰ کہ دوسری بار آیا پھر بے ہوش ہو گیا، پھر بی بی سارا نے دعا کیتی ہے تے پھر اون ہوش آیا تیسری بار آیا، تے او اپنے کرندیاں نو بادشاہ بلاندا ہے، ہندے او یار تسی تے میرے کول کوئی جننی لے کے آ گئے ہو، اے کوئی عورت تے نہیں اے کوئی جننی ہے، تے جناب سارا نو ادبن احترامن توقیرن اونے اپنی بیٹی یا مدسین لکھ دے نے اپنی لونڈی دے دتی ہے بی بی ہاجرہ، بادشاہ نے نام دے طور تے خدمت دے طور تے بی بی سارا دی توقیر اندر عزت دے اندر بی بی ہاجرہ نو دے دیتا ہے، تے جناب ہاجرہ جڑیاں باپ دے اندر سیدنا ابراہیم پیغمبر دی بیوی بڑیاں، اے بی بی ہاجرہ ہووے جنہ واسطے مثال قائم ہو گئی ہے صفہ مروہ دی، میرے سونےو دسن دا مقصد کی ہے کہ جناب ابراہیم پیغمبر تے بی بی سارا تے یہ کتنی بڑی ازمائش آئی ہے، او عزت نو خراب کرن دے چکر اندر ہے، لیکن جناب ابراہیم تے بی بی سارا نے اللہ کو مدد منگی ہے، اپنے دکھ دا حل کیویں کیتا ہے، نماز پڑھ کے سانو دکھ آوے نا پریشانی آئے اسی ماپیاں نو گالاں کڈن لگ پینے آ، ساڑے مسلمان نو اج کوئی تکلیف آئے یقین جانو ایک دوجہ دا کوئی سر پاڑ دے گا، کوئی خود کشیاں دی موت مر جائے گا، نا
اللہ پاک فرماندے نے جو میں قرآن پاک دے اندر اس باب نو واضح کیتا ہے ایم سسک اللہ بزر فلا کاشف لہ الا ہوا. اے میرے سونے حبیب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اگر کوئی اللہ ولو دکھ توانو تکلیف پہنچے تے اللہ تو علاوہ اس دکھ نو اس تکلیف نو کوئی نہیں ہٹان والا. دکھ آ جاوے نا دکھ دا علاج رب پاک دی ذات دے سامنے نماز پڑھ کے بھی کرنا وے. نماز دے اندر بھی اللہ پاک نے اپنی دنیا تے بندیاں دیاں پریشانیاں دا حل رکھے ہے. اور رب دا قرآن ہے نماز دی کریے نا فرمایا بذکر اللہ تطمئن القلوب. میں ویکھنا بعض بندے نا جمعہ پڑھتے جھوٹے لیندے نے جھوٹے نیند دے جھوٹے لیندے لیندے کوئی شدرے پہنچ جاندا ہے کوئی جھوٹے لیندا لیندا سمی صاحب کوئی جناب واگا بارڈر ٹپ جاندا ہے کوئی جھوٹے لیندا ہے. آ ویکھو نا اے جدو نبی پاک دا نام آوے صلی اللہ علیہ وسلم درود پاک سبحان اللہ دا مقصد یہ ہوندا ہے کہ جا کے بندہ بیٹھا رہے چلو ایک گھنٹہ بندہ کم از کم گھنٹہ تے کڈ لوے. پھر اے قرآن دے ادب دے وی خلاف ہے مولوی بیچارہ منبر تے بولدا رہے مبلغ تے آپاں سارے جھوٹے لیندے رہیے ایسی گل نہیں. تھوڑا کو جا کے بیٹھیے میں تہاڈی بے ادبی نہیں کر رہا بس تھوڑا کو ادب دلانا ہے اور حدیث دا ادب یہ قرآن دا جدو بات ہوے نا تے تھوڑی کو توجہ جڑی نا اودی ضرورت ہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بنیامین عابد صاحب بھی جمعہ پڑھایا نا انہاں وی یہ لفظ بول چھڑے تے میں انہاں دی مناسبت دے نال میں آکھیا بھی ایتھے ساڈے بھرا وی انجی کردے نے تے چلو انہاں وی تھوڑی کو وصیت و نصیحت ہونی چاہیدی ہے. اللہ پاک کول دعا ہے اللہ پاک جا کے قرآن دی سنن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے تے بی بی سارا دا واقعہ سی نا اگے آؤ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے. ایک صحابی سی جی دی کنیت سی ابو معلق رضی اللہ تعالیٰ نو وہ اپنے دا تے بغانے دا مال تجارت کردا ہوندا سی تے رستے اندر چلدے آ چلدے آ انہوں سبر دے اندر ایک ڈاکو نے گھیر لیا تے جدو نے ڈاکو نے گھیر لیا تے او جڑا صحابی ہے او کونوں کہندا ہے ڈاکو گل سن میں تینوں قتل کر دیاں گا مال میرے سپرد کر دے اپنی دولت تے تیر تلوار جو بھی آ میرے سپرد کر دے. یہ کہندا ہے میں تینوں پیسے بھی دے دیاں گا میں تینوں دولت بھی دے دیاں گا پر مینوں قتل نہ کری. اے صحابی نو کہندا ہے ڈاکو تے اے اودروں جناب کہندا ہے میں تیرے کول مال تے لینا ہی لینا پر تینوں قتل ضرور کرانگا تے اے صحابی نے اٹھ کے تے جناب اللہ کے دعا شروع کر دیتی ہے انہیں کیا گل سن پھر جے تینوں میں تو میں مار نہیں ہے تے پھر میں دو رکتاں پڑھ لین دے. وہ صحابی ابو معلق کھڑا ہو گیا ہے تے دو رکتاں پڑھن لگ پہ آئے تے انہاں اس رکتاں دے اندر انہیں انج دی اللہ دی حمد کیتی ہے انج دی اللہ دی سنا کیتی ہے ڈاکو قاتل کھڑا ہے مارن واسطے تے جناب پیسے بھی مال کھون واسطے کھڑا ہے تے نبی دے صحابی نے اینج کر کے دو رکتاں پڑھ کے سلام پھیرے آئے پھر دعا منگن لگ پیا ہے اللہ سونے میں تیریاں حمدان دے نال تینوں پکار ناما یا اللہ یا ودود عرش المجید یا فعال فعال لما یرید اللہ اسالو کا میں تیرے کو سوال کرنا وا اللہ سونیا میرے تے کنی بڑی مشکل آئی آ تے اینی دیر نو ہلے انہیں ایک کلمات پڑھ کے التجاواں کر کے اپنے چہرے تے ہاتھ پھر آئے تے سامنے کی ویکھے آئے کہ شاہ سوار ہاتھے چو دے نیزے آیا فٹافٹ انہیں ڈاکو دے دو کندیاں دے درمیان دے اندر نیزہ ماریا ڈاکو مر گیا تے اے شاہ سوار ابو معلق نو تم توجہ نال کہندا بادشاہ نو اپنا صحابی رسول نو اے جناب جڑا شاہ سوار جی نے مدد کیتی ہے پکار کے کہندا گل سن پتہ ہی میں کون ہاں اکھے جناب مینوں تے پتہ نہیں تسی میری مدد واسطے پہنچے ہو تسی کون ہو اللہ جزا دے اکھے نا نا
ਨਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਭੇਜਿਆ ਹੋਇਆ ਮੁਕਰਬ ਚੌਥੇ ਅਸਮਾਨ ਦਾ ਫਰਿਸ਼ਤਾ ਵਾਂ ਜਦੋਂ ਤੂੰ ਦੁਆ ਕਰ ਰਿਹਾ ਸੈਂ ਉੱਥੇ ਧੜਕਲੀ ਮੱਚ ਗਈ ਅਸਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰ ਮੈਂ ਰੱਬ ਕੋਲੋਂ ਜਨਾਬ ਇਜਾਜ਼ਤ ਤਲਬ ਕੀਤੀ ਹੈ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਬੰਦਾ ਤੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਹਾਬੀ ਹੈ ਇਹਦੇ ਤੇ ਮੁਸ਼ਕਲ ਆਈ ਹੈ ਤੇ ਡਾਕੂ ਇਹਨੂੰ ਕਤਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਡਾਕੂ ਨੂੰ ਮਾਰ ਦਵਾਂ ਇਹਦੀ ਜਾਨ ਬਾਜਾ ਤੇਰਾ ਨਾਮ ਲੈ ਕੇ ਪੁਕਾਰ ਰਿਹਾ ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹੀਏ ਸਹੀ ਰਵਾਇਤ ਹੈ ਤੇ ਮੈਂ ਆ ਕੇ ਡਾਕੂ ਨੂੰ ਮਾਰ ਦਿੱਤਾ ਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਜਾਨਿਸਾਰ ਦੀ ਮਦਦ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਆਈ ਏ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਨਬੀ ਮੁਹਤਰਮ ਰਸੂਲ ਮੁਅੱਜ਼ਮ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੋ ਬੰਦੇ ਤੇ ਦੁੱਖ ਆ ਜਾਏ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆ ਜਾਏ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਦੀਸ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉੱਠ ਕੇ ਖੜਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਕੋਈ ਗੁਨਾਹ ਹੋ ਜਾਏ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ ਜਾਏ ਉੱਠ ਕੇ ਤੇ ਦੋ ਰਗਤਾਂ ਪੜ ਕੇ ਫੌਰਨ ਦੁਆ ਕਰ ਲਵੇ ਅੱਲਾ ਪਾਕ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਤਕਲੀਫ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੋ ਰਗਤਾਂ ਦੇ ਬਦਲੇ ਦੂਰ ਕਰ ਦਿੰਦਾ ਏ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਮਾਜ਼ੇ ਹਾਜਤ ਮੇਰੇ ਭਾਈਓ ਨਮਾਜ਼ੇ ਹਾਜਤ ਨਮਾਜ਼ ਹਾਜਤ ਸਾਨੂੰ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਪੜ੍ਹਿਆ ਪੜ੍ਹੇ ਨਮਾਜ਼ ਹਾਜਤ ਅਸੀਂ ਪੜ੍ਹੀਏ ਕਰੀਏ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ ਕਿਉਂਕਿ ਦੁੱਖ ਤੇ ਪਲ ਪਲ ਤੇ ਨਾ ਦੁੱਖ ਤੇ ਮਿੰਟ ਮਿੰਟ ਤੇ ਨੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਤੇ ਦਿਨ ਕੋਈ ਹੋਰ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਚ ਬੰਦਾ ਮੁਬਤਲਾ ਹੈ ਦਿਨ ਨਿਕਲਦਾ ਤੇ ਰਾਤ ਕੋ ਹੋਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਉਮਤੀਓ ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਹਾਜਤ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆਈਏ ਭੁੱਖ ਆ ਗਈਏ ਗੁਰਬਤ ਆ ਗਈਏ ਉੱਠ ਖੜਿਓ ਵੋ ਤੇ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਮਾਜ਼ ਹਾਜਤ ਪੜ੍ਹਨੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਵੋ ਤਕਲੀਫ ਆਈਏ ਬਿਮਾਰ ਹੋ ਤੇ ਉੱਠ ਕੇ ਦੋ ਰਕਤਾਂ ਨਮਾਜ਼ ਹਾਜਤ ਦੀਆਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਜਾਓ ਅੱਲਾ ਬੀ ਜ਼ਿਕਰ ਇਲਾਹੀ ਤਤਮਾਇਨੁਲ ਕੁਲੂਬ ਬੇਸ਼ੱਕ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਆਪਣੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਅੰਦਰ ਦਿਲਾਂ ਦਾ ਸਕੂਨ ਰੱਖਿਆ ਤੇ ਸਾਡੇ ਬੰਦੇ ਲੱਭਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਦਿਲਾਂ ਦਾ ਸਕੂਨ ਫਿਲਮਾਂ 'ਚ ਸਾਡੇ ਮੁੰਡੇ ਲੱਭਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਦਿਲਾਂ ਦਾ ਸਕੂਨ ਡਰਾਮਿਆਂ 'ਚ ਕੰਜਰ ਖਾਨਿਆਂ 'ਚ ਲੇਕਿਨ ਸੋਹਣਿਓ ਗੱਲ ਸੁਣੋ ਨਾ ਦਿਲ ਦਾ ਸਕੂਨ ਇਹ ਕਹਿੰਦਾ ਮੁੰਡੇ ਪੀਣੇ ਕਾ ਸ਼ੌਕ ਤੋਂ ਨਹੀਂ ਪੀਤਾ ਹੂੰ ਗਮ ਭੁਲਾਣੇ ਕੇ ਲੀਏ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਸ਼ਰਾਬਾਂ ਪੀਣ ਦਾ ਸ਼ੌਕ ਨਹੀਂ ਗਮ ਆ ਜਾਂਦਾ ਸ਼ਰਾਬ ਪੀ ਲੈਂਦਾ ਵਾਂ ਗੁਰਬਤ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਸ਼ਰਾਬ ਪੀ ਲੈਂਦਾ ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ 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 ਉਹ ਚੱਲਿਆ ਦਿਲ ਦਾ ਸਕੂਨ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਸ਼ਰਾਬਾਂ ਅੰਦਰ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਬਲਕਿ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਵਤਤਮਾਇਨੁ ਕੁਲੂਬੁਹੁਮ ਬਿਜ਼ਿਕਰਿਲਲਾਹ ਫਰਮਾਇਆ ਦਿਲਾਂ ਦਾ ਸਕੂਨ ਅੱਲਾ ਪਾਕ ਢੂੰਡਦੇ ਫਿਰਦੇ ਹੋ ਰੱਬ ਨੇ ਕਲੂਬ ਦਾ ਸਕੂਨ ਜਿਹੜਾ ਵੇ ਰੱਬ ਤਾਲਾ ਨੇ ਰੱਖਿਆ ਵੇ ਤੇ ਆਪਣੇ ਜ਼ਿਕਰ ਅੰਦਰ ਰੱਖਿਆ ਔਰ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਸੋਹਣਿਓ ਮੇਰੇ ਔਰ ਤੁਸਾਂ ਦੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸਲਸਲਮ ਦੇ ਸਾਹਬੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਭੁੱਖ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾ ਪੇਟ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੂੰ ਦਰਦ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਭੁੱਖ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸੋਹਣਿਓ ਅਸੀਂ ਰਾਤ ਨੂੰ ਵੰਨ ਸੁਵੰਨੇ ਖਾਣੇ ਖਾਂਦੇ ਹਾਂ ਸਵੇਰੇ ਉੱਠ ਕੇ ਨਾਸ਼ਤਾ ਆਮਲੇਟ ਦਾ ਸੁਬਹ ਦੇ ਟਾਈਮ ਫਿਰ ਰਾਤ ਨੂੰ ਜਨਾਬ ਸੌਣ ਲੱਗੇ ਹਾਂ ਬੜਾ ਸੋਹਣਾ ਖਾਣਾ ਕਿਧਰੇ ਮੁਰਗੇ ਕਿਧਰੇ ਬੱਕਰੇ ਕਿਧਰੇ ਮਟਨ ਕੜਾਈ ਕਿਧਰੇ ਚਿਕਨ ਕੜਾਈ ਕਿਧਰੇ ਜਨਾਬ ਦੇਸੀ ਮੁਰਗ ਉਹ ਸੋਹਣਿਓ ਆ ਤੇ ਅੱਜ ਦਾ ਦੌਰ ਏ ਖਾਣ ਵਿੱਚ ਵੀ ਸਕੂਨ ਏ ਖੁਰਾਕ ਲੈਣ ਵਿੱਚ ਵੀ ਬੰਦਾ ਸਕੂਨ ਦੇ ਨਾਲ ਆਪਣਾ ਰਿਜ਼ਕ ਲੈ ਲੈਂਦਾ ਸਕੂਨ ਵਾਫਰ ਖਾਣੇ ਨੇ ਵਾਫਰ ਦੁਨੀਆਂ ਦੀਆਂ ਨਿਮਤਾਂ ਨੇ ਤੇ ਉਸ ਦੌਰ ਦਾ ਜਨਾਬ ਜ਼ਰਾ ਖਿਆਲ ਕਰੋ ਨਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਾਬਾ ਦੋ ਦੋ ਮਹੀਨੇ ਪੱਤੇ ਖਾ ਕੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ ਪੱਤੇ ਖਾ ਕੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਦੇ ਸਨ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੂੰ ਭੁੱਖ ਕਿੰਨੀ ਲੱਗੀ ਏ ਜਨਾਬ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਹ ਰਵਾਇਤ ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਿਆ ਨੇ ਭੁੱਖ ਬੜੀ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੂੰ ਲੱਗੀ ਏ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਮਹਿਬੂਬਾ ਮੈਂ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ ਮੇਰਾ ਪੇਟ ਦਾ ਦਰਦ ਨਹੀਂ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦਰਦ ਪੇਟ ਦਾ ਵਾਕਈ ਹੋ ਰਿਹਾ ਬੰਦ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਆ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਮ ਕੁਮ ਫਸੱਲੇ ਫਇਨ ਫਿਸ ਸਲਾਤ ਸ਼ਫਾਉਨ
اوئے سونے اٹھ پہ ابو ہریرہ یہ الفاظ میرے نبی دی زبان دے نے آپ فرمان دے نے کم کم اٹھ پہ فصلی نماز پڑھ فَإِنَّ فِي الصَّلَاةِ شَفَاءٌ فَإِنَّ فِي الصَّلَاةِ شَفَاءٌ فَإِنَّ فِي الصَّلَاةِ شَفَاءٌ اوئے میرے ابو ہریرہ اٹھ کے دو رکعتاں نیت لے نماز نیت لے کیونکہ اللہ پاک نے نماز دے اندر مومنا واسطے شفا رکھی ہے اج سانو بھی پریشانی آوے تے دکھاں دا پہلا علاج کہ نماز دے ذریعے اپنی پریشانی دا حل کرنا تے سونیو پھر میں کیوں نہ محبت دے نال ایک گل تواڈے سامنے کر دیاں وچ بیماری پڑھو نمازاں کہے رسول پیارا ترجمہ بھی کر دیا نا تو وچ بیماری پڑھو نمازاں کہے رسول پیارا دکھاں دکھاں درداں نوں دور کرے سی مالک بخشن ہارا ہر دکھ درد دی دعا تو سن لے پرا حدیثوں گواہی آوے نماز علاجوں اللہ سچا دکھ تے مرض ہٹاوے نماز علاجوں اللہ سچا دکھ درد تے مرض ہٹاوے ولی پیغمبر سب اصحاب ایہو عمل کمان دے دکھ مصیبت جدوں آئی نمازوں علاج کران دے جدوں بھی کسے صحابی تے جدوں بھی کسے پیغمبر تے تکلیف آئی ہے انہاں نماز نال اپنی پریشانی دا حل تلاش کیتا ہے انہاں پریشانی دا حل نماز دے نال تلاش کیتا ہے میرے سونیو نماز دے اندر اللہ نے سکون رکھے آئے بندہ رکوع چلا جائے تے کی کہندا سبحان ربی العظیم ایدا معنی کی ہے اللہ تو پاک ہے تو میرا عظیم رب میں اگے بندہ رکوع تو بعد سجدے چلا جائے تے بندہ کہندا سبحان ربی العلی اللہ تو اعلی میرا رب میں تے تو پاک میں یقین جانو نماز ہے ہی ساری دعا ہے اللہ دے سامنے التجا ہے اللہ دے سامنے بندے دی گریہ زاری ہے آؤ اگے دوسرا علاج دکھاں دا دوسرا علاج دکھ پریشانی دا دوسرا علاج میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد حضرت صلی اللہ علیہ وسلم حضرت عبی بن کعب کہندے نے کہ وری میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کوڑا ہے میں اللہ دے پیغمبر جی میں تواڈی ذات تے ہن دوسرا دکھ دا دوسرا علاج پریشانی دا دوسرا علاج تو اجو فرماؤ عبی بن کعب فرماندے نے میں نبی پاک کول آیا میں کہ اللہ دے نبی جی میرا دل کردا ہے کہ میں درود وی پڑھاں تواڈے تے کچھ نہ کچھ اپنے واسطے رب کول منگ لواں تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بھائی سونیا کنا کو درود پڑھنا میں آندا جی میں دعا منگنا واں دعا دے اندر میں ایک حصہ درود پڑھنا واں تے تین حصے اپنے واسطے رب کول دعا منگ لینا واں تے میرے نبی مسکرائے نے آپ فرماندے نے او بھائی سونیا مرضی تیری ہے مرضی تیری ہے ما شئت فإن زد فہو خیر لک فہو خیر لک فہو خیر آپ فرماتے ہیں او مرضی تیری ہے اوے بھائی سونیا اپنا درود دا معاملہ بدا دے دعا دے اندر درود زیادہ کر تے اللہ پاک تینوں ہور بہتر کر دے گا درود زیادہ کر تیرے واسطے بہتر ہے اللہ دے رسول جی میں دو حصے درود پڑھ لینا دو حصے رب کول دعا منگ لینا آپ فرماتے نے او سونے بھائی مرضی پھر بھی تیری ہے مرضی پھر بھی تیری ہے لیکن درود دعا دے اندر زیادہ کر اللہ
ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਜੀ ਮੈਂ ਤਿੰਨ ਹੀ ਸੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹ ਲੈਂਦਾ, ਇੱਕ ਹੀ ਸਾ ਰੱਬ ਕੋਲ ਦੁਆ ਮੰਗ ਲੈਂਦਾ, ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬਈ ਸੋਹਣਿਆ ਮਰਜ਼ੀ ਫਿਰ ਵੀ ਬੋਲ, ਮਰਜ਼ੀ ਮਰਜ਼ੀ ਫਿਰ ਵੀ ਤੇਰੀ ਏ, ਮਗਰ ਦਰੂਦ ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਦੁਆ ਦੇ ਅੰਦਰ। ਤੇ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਮਹਿਬੂਬਾ, ਸੋਹਣੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜੀ, ਹੁਣ ਮੈਂ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਕੁਛ ਨਹੀਂ ਮੰਗਾਂਗਾ, ਬਸ ਦੁਆ ਅੰਦਰ ਤੁਹਾਡੀ ਜ਼ਾਤ ਤੇ ਦਰੂਦ ਹੀ ਪੜ੍ਹਦਾ ਰਵਾਂਗਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਦਰੂਦ ਹੀ ਪੜ੍ਹਦਾ ਰਵਾਂਗਾ, ਦਰੂਦ ਹੀ ਪੜ੍ਹਦਾ ਰਵਾਂਗਾ। ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਇਹ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਜ਼ਾਤ ਤੁਕਫਾ ਹਮੁਕਾ, ਅਲਫਾਜ਼ ਸੁਣੋ ਹਦੀਸ ਦੇ, ਇਜ਼ਾਤ ਤੁਕਫਾ ਹਮੁਕਾ ਵਯਗਫਿਰੁ ਲਕਾ ਜ਼ੰਬੁਕਾ ਵਯਗਫਿਰੁ ਲਕਾ ਜ਼ੰਬੁਕਾ। ਓਏ ਸੋਹਣਿਓ ਬਈ, ਜੇ ਦੁਆ ਦੇ ਅੰਦਰ ਦਰੂਦ ਹੀ ਪੜ੍ਹਦਾ ਰਵੇਗਾ ਚਾਰਾਂ ਹਿੱਸਿਆਂ ਅੰਦਰ, ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣ ਲੈ, ਇਜ਼ਾਤ ਤੁਕਫਾ ਹਮੁਕਾ, ਅੱਲਾ ਇਹਦੇ ਬਦਲੇ ਤੇਰੇ ਸਾਰੇ ਦੁੱਖ ਦੂਰ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਦਰੂਦ ਪੜਨ ਦੇ ਬਦਲੇ ਦੁੱਖ ਦੂਰ ਹੁੰਦੇ ਜੇ ਮੇਰੇ ਭਾਈਓ। ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ, ਕੱਲਾ ਤੇਰਾ ਦੁੱਖ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਦੂਰ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਉਹ ਕਲੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੋਣਗੀਆਂ। ਅੱਗੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਦੁੱਖ ਵੀ ਦੂਰ ਹੋ ਜਾਣਗੇ, ਇਜ਼ਾਤ ਤੁਕਫਾ ਹਮ। ਅਰਬੀ ਚ ਗਮ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਲਾਹੌਰ ਦੇ ਸਾਥੀਓ ਜਾ ਕੇ ਬੈਠੋ ਇੱਧਰ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹਮ ਅਰਬੀ ਚ ਗਮ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗਮ ਨੂੰ, ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਹਮ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਿਆ। ਆ ਵੇਖੋ, ਦੁੱਖਾਂ ਦਾ ਇਲਾਜ, ਦੁੱਖ ਦਾ ਦੂਸਰਾ ਇਲਾਜ ਹੋ ਰਿਹਾ ਦਰੂਦ ਪਾਕ ਦੇ ਜ਼ਰੀਏ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਗਮ ਵੀ ਦੂਰ ਕਰ ਦੇਵੇਗਾ, ਵਯਗਫਿਰੁ ਲਕਾ ਜ਼ੰਬੁਕਾ, ਤੇ ਉਹ ਬਈ ਬਿਨ ਕਾਬ ਅੱਲਾ ਤੇਰੇ ਗੁਨਾਹ ਵੀ ਸਾਰੇ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਹਰ ਬੰਦਾ ਦੁਖੀ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਹਰ ਬੰਦਾ ਹੀ ਦੁਖੀ ਹੈ। ਯਕੀਨ ਕਰੋ, ਦੁੱਖ ਦਾ ਦੂਸਰਾ ਇਲਾਜ, ਦੁੱਖਾਂ ਦਾ ਦੂਸਰਾ ਇਲਾਜ, ਦਰੂਦ ਪੜੋ ਪੈਗੰਬਰ ਤੇ, ਅੱਲਾ ਦੁੱਖ ਦੂਰ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਕੱਲਾ ਦੁੱਖ ਦੂਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਕੱਲੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਕੱਲੀਆਂ ਸਮੈਸ਼ਾਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਕੱਲੀਆਂ ਟੈਨਸ਼ਨਾਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਬਲਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਯਗ ਫਿਰੋ ਲਾਕਾ ਜ਼ੰਬੁਕਾ, ਓਏ ਪੜਨ ਵਾਲਾ ਦਰੂਦ ਸੁਣ ਲਵੇ, ਅੱਲਾ ਉਹਦੇ ਨਿੱਕੇ ਵੱਡੇ ਗੁਨਾਹ ਵੀ ਮਾਫ਼ ਕਰ ਦਿੰਦਾ। ਹਰ ਬੰਦਾ ਗੁਨਾਹਗਾਰ ਏ, ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੀਆਂ ਸਮੈਸ਼ਾਂ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਏ। ਤੇ ਸੁਣਿਓ ਫਿਰ ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਬਹੁਤਾ ਬਹੁਤਾ ਦਰੂਦ ਪੜਨਾ ਵੇ, ਪੜ੍ਹਨਾ ਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੇ ਕਿਸ ਨਬੀ ਦੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਸੋਹਣੇ ਦੀ ਨਾਤ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਦਿਆਂ। 125 ਲੱਖ ਪੈਗੰਬਰ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਵੱਖਰੀ ਸ਼ਾਨ ਅਤਾਈ, ਰੱਬ 125 ਲੱਖ ਪੈਗੰਬਰ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਵੱਖਰੀ ਸ਼ਾਨ ਅਤਾਈ, ਹਰ ਲਫ਼ਜ਼ ਸ਼ਰੀਅਤ ਬਣਿਆ, ਹਰ ਲਫ਼ਜ਼ ਸ਼ਰੀਅਤ ਬਣਿਆ, ਜਦੋਂ ਸੋਹਣੇ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਖਿਲਾਈ। 125 ਲੱਖ ਪੈਗੰਬਰ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਵੱਖਰੀ ਸ਼ਾਨ ਅਤਾਈ, ਮੇਰਾ ਪੀਰ ਮੇਰਾ ਪੀਰ ਮੇਰਾ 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 ਪੀਰ ਜਦੋਂ ਵੀ ਬੋਲੇ ਤੌਹੀਦ ਦੇ ਮੋਤੀ ਰੋ ਬੋਲੇ, ਮੇਰਾ ਪੀਰ ਮੇਰਾ ਪੀਰ ਮੇਰਾ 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 ਤੇਰਾ ਪੀਰ ਮੇਰਾ ਪੀਰ ਤੇਰਾ ਪੀਰ ਮੇਰਾ ਪੀਰ ਜਦੋਂ ਵੀ ਬੋਲੇ ਤੌਹੀਦ ਦੇ ਮੋਤੀ ਰੋਲੇ। ਉਹ ਗੱਲ ਜਦੋਂ ਸੀ ਕਰਦਾ, ਉਹ ਕੰਮ ਜਦੋਂ ਸੀ ਕਰਦਾ, ਜਦੋਂ ਹੁੰਦਾ ਸੀ ਹੁਕਮ ਇਲਾਹੀ। 125 ਲੱਖ ਪੈਗੰਬਰ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਵੱਖਰੀ ਸ਼ਾਨ ਅਤਾਈ। ਔਰ ਤਕਬੀਰ ਮਸਜਿਦ ਜਾਣ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗੋ ਸਾਥੀਓ ਤੇ ਮੇਰੀ ਉਹ ਭੈਣੋ ਤੇ ਮਾਓ ਸੁਣੋ, ਮੇਰੇ ਪੀਰ ਦੀ ਸ਼ਾਨ ਨਿਆਰੀ, ਬੇਦਾਗ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ, ਮੇਰੇ ਪੀਰ ਦੀ ਸ਼ਾਨ ਨਿਆਰੀ, ਬੇਦਾਗ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ, ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਦੀ ਖਾਤਰ ਗੁਜ਼ਾਰੀ, ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਦੀ ਖਾਤਰ ਗੁਜ਼ਾਰੀ, ਨੇੜੇ ਆਉਣ ਨੇ ਦਿੱਤੀ ਬੁਰਾਈ। 125 ਲੱਖ ਪੈਗੰਬਰ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਵੱਖਰੀ ਸ਼ਾਨ ਅਤਾਈ। ਹੁਣ ਦੁੱਖ ਦਾ ਤੀਸਰਾ ਇਲਾਜ, ਤੀਸਰਾ ਇਲਾਜ ਨਬੀ ਦੀਆਂ ਦਸੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਕਰਨਾ ਵੇ, ਅੱਲਾ ਬਿਜ਼ਿਕਰ ਇਲਾਹੀ ਤਤਮਾਇਨੁਲ ਗੁਲੂਬ, ਦੁੱਖਾਂ ਦਾ ਇਲਾਜ ਤੀਸਰਾ। ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸਾਹਬੀ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਸਲਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ, ਇੱਕ ਵਾਰ ਨਾ ਉਮੇ ਸਲਮਾ ਦਾ ਸ਼ੌਹਰ ਅਬਦੁੱਲਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਲਈ ਇਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਹਦੀਸ ਇੱਕ ਸੁਣ ਕੇ ਗਿਆ, ਰਵਾਇਤ ਮੁਸਲਮ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦੀ ਹੈ। ਉਮੇ ਸਲਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ
خود بھی اللہ دے پیغمبر کو حدیث سنی ہے میرے نبی فرماتے ہیں جدو کسی بندے نو دکھ ہوندا پریشانی آتی ہے وہ دعا پڑھیا کرے اذا اصاب من مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون آقا فرماتے ہیں جدو بھی بندے تے تکلیف آئے پریشانی آئے آ بندہ دعا پڑھ لیا کرے قالوا انا للہ و انا الیہ راجعون اماں میری تواڈی ام سلمہ پڑھن والی رضی اللہ تعالی فرماتیاں نے اللہ پیغمبر دے کول میں دعا سنی ہے اللہم اجرنی فی مصیبتی اخلف لی خیرا منھا اماں فرماتیاں نے میں اللہ دے پیغمبر کول دعا سنی ہے تے قدرتاں اللہ دیاں نے قدرتاں میرے رب دیاں نے ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماتیاں نے جنگ احد دا میدان سج گیا تے میرا خاوند عبداللہ دے اندر زخمی ہو گیا اب تاکہ میرا خامد شہید ہو گیا ہے تے میں بڑا پریشان پریشان رہن لگ پیاں تے میں نال اللہ دے محبوب پیغمبر دے نال بھی دا ذکر کیتا ہے اللہ دے پاک پیغمبر میرے خامد دی خود خبر شہادت دی لے کے آئے نے سونیا محبوبا میں تے بڑی پریشان ہاں میرے خامد جیسا دنیا تے ہے ہی کوئی نہیں میرے خامد جیسا میرے پورے خاندان دے اندر بندہ کوئی نہیں سونیا محبوبا چھوٹے چھوٹے بچے نے کما کے کون کھلائے گا تربیت کون کرے گا گھر دا رکھوالہ کون ہوے گا میرا خامد میرے نال بڑا پیار کرن والا سی میں اودے نال پیار کردی سا او میرے نال پیار کردا سی سونیا زندگی تنگ ہو گئی میرا خامد ابو سلمہ دنیا تو چلا گیا تے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ گل سنی ہے تے آ فرما دے نے ام سلمہ ادھر ویکھیا جی ام سلمہ تو کہنی ہے کہ میرا خاوند بڑا چنگا سی تے ایک دعا میں تینوں دس دینا پڑھن تو لگ جا تے اللہ تینوں ابو سلمہ نالوں چنگا خاوند عطا کر دے گا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دے رسول دے کولوں ام سلمہ فرما دیاں نے کہ میں گل تے سن لئی لیکن میرے ذہن دے اندر بار بار آ رہے ہے بھلا ابو سلمہ نالوں چنگا کون ہو سکدا ہے ابو سلمہ نالوں چنگا تے مینوں خاندان دے اندر نظر نہیں آندا لیکن میں پڑھن لگ پئی تے نال حیران وی ہوواں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منھا اے تسی وی پڑھنی ہے دعا اساں وی پڑھنی ہے کسے بندے نوں کسے ٹینشن دے اندر اللہ پا دے ازمائش وچ بندہ پہ جائے آ وی دعا پڑھو اللہ جاندا مجرب وظیفہ ہے اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیر منہا بندہ وظیفہ پڑھن لگ پوے اللہ آہستہ آہستہ سو بندے نوں سجنا پریشانی جو باہر کڈ لیندے نے تے میری اماں پہنو گھر دے اندر مصیبتاں تے آندیاں نے تنگیاں آ جاندیاں نے غربت آ جاندیاں نے غربت وچ بندہ نکل جاندا ہے جڑا بندہ وظیفہ پڑھن لگ پیندا ہے ماں ام سلمہ جڑا نبی پاک نے سکھایا اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیر منہا یا اللہ اس دا نعم البدل مینوں بہتر عطا فرما آ میرے تے کتنی بڑی مصیبت آ گئی ہے ام سلمہ فرماندیاں نے میں زور پڑھا تے پڑھا اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیر منہا اثر پڑھا تے پھر پڑھا مگر پڑھا تے شاہ پڑھا اے ہوئی وظیفہ میری زبان تے بے آخر کئی دن گزر گئے نے کئی دن گزر گئے نے تے اے میری وظیفے پڑھدیاں پڑھدیاں میں سوچدی سا تے رب وی کہندا ہوئے گا ام سلمہ تو تے کہندا کہندی سا کہ میرے پورے خاندان دے اندر ابو سلمہ نالوں میرے خامد نالوں چنگا کوئی نہیں نہیں ام سلمہ نہیں ام سلمہ گل سن تو ہن وظیفہ کرن لگ پئی ہے پکاریا مینوں آ التجا میرے اگے کیتی آ تو کہندی ابو سلمہ نالوں چنگا کوئی نہیں تے جڑا میں تینوں ہن شوہر عطا کرن لگا وا ایہو جیا شوہر تے میں ایہو جیا بندہ اپنے آدم دی نسل وچ پیدا ہی کوئی نہیں کیتا اے میں وظیفہ پڑھدی پڑھدی ایک وقت آیا اللہ نے ام سلمہ تو ام المومنین بنا دیتا ہے ڈائریکٹ ام المومنین ام المومنین نبی پاک صلی اللہ فرماندے نے ام سلمہ میں تینوں او خامد عطا کیتا ہے جدا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں وی ترس دیاں نے
او خامد سنیو ذکر دے اندر اللہ نے بڑی برکت رکھی ہے دکھاں دا دوسرا علاج اللہ دے ذکر دے نبی دیاں دسیاں دعاواں دے نال اگے توجہ فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم رب دے حبیب دی مثال کوئی نا آمنہ دے لال جے لال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا آمنہ دے لال جے لال کوئی نا چوتھا تیسرا علاج میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی یونس دا نا تے سنے آئے نبی یونس علیہ السلام دا ادھر میرا ال ویکھو نبی یونس علیہ السلام قوم اپنی دے نال ناراض ہو کے تے اپنی قوم نوں واعظ کر دے رہا ہتا کہ قوم مسلسل انکار کر دیئے تے جناب یونس پیغمبر قوم نال ناراض ہو کے اللہ دی اجازت تو بغیر نکل پیا فرات دے کنارے تے پہنچے تے کشتی دے اندر بہ گئے دریا نوں عبور کرنا چاہیا ہے کشتی دے اندر طوفان آیا ہے تے کشتی اچ کھولے کھان لگ پئی ہے کورا ڈالیا ہے پہلے نمبر تے بھی قرآن جناب یونس علیہ السلام دا نکلے ہے دوسرے نمبر تے بھی تیسرے پھیرے بھی تین مرتبہ یونس علیہ السلام دا قرآن نکلے ہے تے آپ دریا دے اندر اتر گئے نے تے اللہ پاک فرما دے نے مچھیے میرے یونس نبی نو کھانا نہیں لکمہ اجل نہیں بنانا بس انو اپنے پیڑ دے اندر رہن دی جگہ دے دے تے جناب یونس علیہ السلام نے اس پریشانی دے اندر کنو پکاریا سی بولیے کنو پکاریا ایک مچھلی دے پیڑ دا ہندیرا رات دیاں راتاں کٹاواں دا ہندیرا رات دی رات دا ہندیرا مچھلی دے پیڑ دا ہندیرا پانیاں دیاں لہراں دا ہندیرا تے رب دا نبی اوتھے کی پکاردا ہے فرمایا فنادا فی الظلمات سبحان اللہ فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ سنیا بے شک تو ہی مشکل کشا ہے اللہ میرے کول غلطی ہو گئی ہے تے جناب یونس پیغمبر رب دا نام لیا پکاریا مچھلی دے پیٹ اندر تے محدثین لکھ دے نے 41 دن رب دا نبی ایہو وظیفہ کردا رہیا مچھی دے پیٹ اندر رب دا نبی پڑھدا رہیا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب دا نبی ایک دن نہیں دو دن نہیں 41 دن اللہ دا نبی رب دے سامنے تجاواں کردا رہیا تے پھر حکم باری ہویا اللہ پاک نے مچھلی نو جناب یہ حکم دیتا ہے فرمایا فاستجبنا لہو ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین فرمایا اللہ پاک نے ہن گل یونس علیہ السلام نے اللہ پاک فرماندے نے مینوں پکاریا تے میں اپنے نبی دی معذرت نو قبول کر لیا ہے میں اپنے نبی نو معافی دے دیتی ہے اے اس دکھ تے غم تو میں نجات دے دیتی ہے تے اگے فرمایا کلا یونس پیغمبر نہیں فرمایا وکذالک ننجی المؤمنین اگر مومن وی پکارن تے میں انہاں نو وی نجات دیواں گا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نو عرض کر دینے محبوبہ یہ دعا کیا یونس نبی دے نالی خاص ہے فرمایا ہاں ہاں خاص ہوئیے تے عام ہوئیے میرے محبوب پیغمبر لکھے صلاح تو سلام فرما دینے مسلمان نواز تے عام ہیں اور مسند احمد دے اندر میرے پیغمبر دی حدیث ہے آپ فرما دینے جیڑا مسلمان اس وظیفے نال اللہ کن دعا کردہ ہے تے رب تعالیٰ یونس نبی دی دعا دے بدلے ہو دی دعا نو ضرور قبول فرمائے گا جیڑا بندہ حضرت یونس نبی دے اینا جملیاں نو یونس نبی دی دعا دے ذریعے اللہ پاک دے کول التجا کرے نبی پاک نے فرمایا یونس علیہ السلام دی دعا دے ذریعے اللہ اس بندے دی پریشانی بھی دور کرے گا اور توجہ میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرمایا علی بذکر اللہ کی تطمئن القلوب. یونس نبی نو مچھلی دے پیڑ دے اندر اللہ پاک نے دعاواں سن کے دے بار اندر بار اللہ دے نبی نو نجات دیتی ہے. آدم دیاں دعاواں سنیاں تے کنے سنیاں میرے رب نے سنیاں. جناب نو پیغمبر دی دعا سنی تے کنے سنی میرے رب نے سنی. حضرت یونس نو مچھلی دے پیڑ دے اندر نجات دیتی ہے تے کنے دیتی ہے میرے رب نے دیتی ہے. جناب ابراہیم پیغمبر نو آگ وچوں کڈیا تے کنے کڈیا ہے میرے رب نے کڈیا ہے. جناب سیدنا یوسف پیغمبر نو خوہ دے اندروں کڈ کے تے مصر دے بادشاہ تختاں تے بٹھایا تے کنے بٹھایا میرے رب نے بٹھایا. یعقوب پیغمبر نو 38 سالاں بعد اللہ پاک نے پتر ملایا تے کنے ملایا سونے رب نے ملایا. فرمایا سونیو اللہ بذکر اللہ تطمئن القلوب. گل میں مختصر خلاصے دے طور تے بیان کراں. اے نبی یعقوب دی گل میں سنان لگا. اس نبی دا سونا لال گم ہو گیا ہے سونا پال یوسف گم ہو گیا ہے لبدیاں لباندیاں ٹائم گزرت گیا ہے تے رب دا نبی رب نو پکار دے انما اشکو بسی و حزنی اللہ. رب دا نبی کہندا اللہ تیری سپریم کورٹ عدالت چھڑ کے کدے وچ جا کے اپنی جناب ربڑ درج کراواں کیڑی عدالت اندر. اللہ میرا پتر پالیا میں اللہ بڑے چاواں نال نام یوسف رکھیا بھراواں نے کیا بگیاڑ کھا گیا. اج اللہ سونے 38 سال ہو گئے نہیں میرے پتر نو میرے تو جدا ہویا ہویا. اے کی ہوندا پیا ہے جیسا کرو گے ویسا بھرو گے. کہانی ایتھوں تک پہنچدی پئی ہے. جناب یوسف پیغمبر دے پرا شروع دے اندر جدو پرا نو جناب انہاں نے خون اندر سٹیا جھوٹا خون مل کے ابے دے کول جناب انج کر کے کپڑا لے گیا یوسف دا. یوسف پیغمبر دی کمیز اتار کے لے گیا تے کہندے نے ابا جی یوسف نو بگیاڑ کھا گیا. تے جناب یوسف علیہ الصلوۃ والسلام دی کمیز نبی یعقوب نے ویکھی ہے تے ویکھدیاں نال ہی اپنے بیٹیاں نو کہندے نے اوئے میرے پتروں میں بگیاڑ جانور کنا سیانا سی جنہیں میرے یوسف نو کھاتا. پہلا میرے یوسف میرے پتر دیو نے کمیز اتاری ہے تے پھر کھانا انہیں شروع کیتا ہے. کمیز صحیح سلامت نہ پھٹی ہے تے نہ ہی دا کچھ گیا ہے تے یوسف سمیت سارا کھا گئے ہیں بگیاڑ. تے نبی یعقوب فرمان دے نے اوے پترو اے تہاڈی چال ہے چلو اللہ میرا یوسف مینوں ضرور ملاوے گا. قید پہ گیا ہے سال 38 گزر گئے نے قید پہ گیا ہے. رب نے خوہ وچوں کڈیا یوسف نو کدھر مصر دیاں منڈیاں اندر وک دے وکام دے کدھر جناب عزیز مصر دی بیوی دا نشانہ بن دیاں جیلاں وی کٹنیاں پئیاں میرے نبی یوسف نو اللہ پاک فرماندے نے. پھر ایتھوں ہوندیاں پھر اللہ فرماندے نے میں اپنے یوسف نو مصر دا تخت عطا کیتا. وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. کسی کو تاج سلطانی کسی کو بھیگ در در کے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے. پرانا سارے کٹھے ہو کے آ گئے تے نبی یوسف ہن مصر دے بادشاہ بنے نے. نبی یوسف علیہ السلام نے پچھان لیا ہے میرے بھرا نے جنہاں مینوں چپیڑا ماریاں سن تے آگے کہندے نے اسی نبی یعقوب دے پوتاں عزیز مصر ساڈے تے رحم کر تے نال کوئی آٹا دانا تھوڑے کو پیسے لے کے آن دے دے تے واتا صدق علینا کچھ ساڈے تے صدقہ بھی کر دے کچھ ساڈے تے صدقہ بھی کر دے خیرات بھی کر دے. تے نبی یوسف دیاں اکھیاں ڈول پیاں خوہ اندر سٹن والے اج صدقہ منگن تے مجبور ہو گئے نے. پھر نبی یوسف علیہ الصلوۃ والسلام نے جدو پوچھیا اچھا سکے کی نو اکھے جی انے سکے ہیں بنیامین تے ایک ساڈا گم شم ہو گیا ہے بھرا سی تے 12 حضرت بنیامین. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے یوسف نبی نے پھر ڈیمانڈ کیتی بنیامین دی او پھر چوری دے کیس اندر ایک ترغیب سی اپنے کول رکھنا سی او جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے ترغیب سوچی تے او چوری دے کیس اندر گرفتار ہو گیا تے نال بھرا کہندے نے اکھے ایڈی وڈی گل کو نہیں دا بھرا یوسف وی چوریاں ہی کردا سی
تے نبی یوسف علیہ الصلوۃ والسلام دے دل تے پھر سٹ وجی ہے اللہ سونیا اٹھتیاں چالیاں سالاں بعد حسد نے میرے بھراواں دی جان چھڈی اچھا یوسف علیہ الصلوۃ والسلام دے بھراواں نے یوسف نو کھوہ وچ سٹیا تے کیوں سٹیا کہ ساڈا ابا یوسف نال ساڈے نال بہتا پیار کردا ہے اللہ جاندا ہے حسد بھراواں دا بیڑا گرک کر دیندا ہے آ ویکھو پتہ لگا حسد آ جائے تے حسد نبی دے پت وی کر سکدے نے حسد نبی دے پت نے کیتا ہے عام نہیں تہاڈی میری گل نہیں حسد کیتا ہے تے نبی دے پتراں نے کیتا ہے اچھا جناب یوسف علیہ السلام پریشان تے بڑا ہوئے کہ میرے بھراواں نے حالے تک میری جان نہیں چھوڑی تے ادھروں یوسف علیہ الصلوۃ والسلام نے جدو دوسرے تیسرے پھیرے آئے نا تے نبی یوسف علیہ الصلوۃ والسلام نے ساری کاروائی بیان کر دیتی ہے تے جناب یوسف پیغمبر فرماندے نے اوئے گل سنو میں تانوں پوچھنا چاہنا تسی اپنے یوسف بھرا نال کی کیتا سی تے سارے ویکھن لگ پئے اوئے اسی یوسف نوں ماریا وا چپیڑا ماریاں یوسف نوں خوہ اندر سٹیا اے مصر دا بادشاہ اے اینوں کنج پتہ لگ گیا ہے تے ایک یہودا کہندا ذرا ویکھو تے صحیح اے پوچھن والا کدھر یوسف ہی نہ ہوئے تے جناب سارے جنیاں نے ٹکا کے نظراں ماریاں نے عزیز مصر دے چہرے تے تے ایک بول اٹھیا او کہندا ویرو بھراو ایدیاں اکھاں تے ساڈے ابے یعقوب نال پیاں ملدیاں نے ایدا چہرہ ساڈے ابے یعقوب نال پیا ملدا اے تے پوچھ لو نا کدھر اے یوسف نہ ہوئے تے اللہ فرماندے نے یوسف ہن میں تینوں کھو کینا مراد کھول کے بیان کر دے اگے 40 سالاں تک میں تینوں روکی رکھیا سی تے ہن میں تینوں کہنا ذرا راز انہاں نوں دس اے کہندے نے انک لانت یوسف او سانوں گلے دین والے آ کدھر تو ہی ساڈا بھرا یوسف تے نہیں تے جناب یوسف علیہ السلام فرماندے نے کالا انا یوسف وہذا اخی ہاں تہاڈیاں چپیراں کھان والا میں یوسف ہاں تہانوں تہاڈے ظلم دا شکار بن والا میں یوسف ہاں جنوں تو اندر سٹیا او میں یوسف ہاں جن دے اُتے تسی ظلم کیتا اے میں یوسف ہاں تے وہذا اخی آ میرا ٹوپا چور نہیں اے تے میں تدبیر سوچی اے تے میرا امی جایا ویر اے تے میرا ماں جایا ویر اے بڑیاں جناب خوشیاں ہوئیاں اگے ابا جی دا کی حال ہے سناؤ بال بچیاں دا اگے ابا جی نے رو رو کے نظر اپنی ختم کر لئی ہے تے اج یوسف نبی نے پھر اپنا کرتا دے دتا ہے اج کہانی اوتھے ہی آ کے مکدی پئی ہے جدوں خوہ اندر سٹیا تے پھر وی یوسف دا کرتا ہی گیا نبی یعقوب کول باپ کول اج کہانی جتھوں شروع ہوئی ہے اج اوتھے ہی آ کے مکدی پئی ہے اج باپ ول پھر کرتا یوسف دا ٹر پیا ہے اودوں وی کرتا یوسف دا گیا ہے اج وی کرتا یوسف دا ٹر پیا ہے نبی یوسف علیہ السلام فرماندے نو میرے بھراو انج کریا جے جدوں اپنے باپ کول جاؤ گے یعنی ابا جی میرے تواڈے باپ ابراہیم سیدنا یعقوب پیغمبر کول جاؤ گے تے کڑتا انہاں دیاں اکھاں تے ابا جی دے پا دے آ جے اللہ رحمت اپنی نال بنائی واپس کر دے گا ادھروں بشیر کڑتا لے کے مصر وچوں چل پے آئے ادھر بابے یعقوب نے بڑیاں اونچی ساریاں گلاں شروع کر دیاں ہو کے مار لگ پے کہندے نے انی لا اجد ریحا یوسف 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 او میرے پترو تیو اج 40 سالاں تو بعد مینوں اپنے پتر گواچے دی یوسف دیاں خوشبوں آ رہیاں نے تے وے نواں تیاں کہندیاں نے بابا چھڈ تو کتھے کتریا پتریا یوسف کتے مر کھپ گیا تینوں ہلے وی یوسف دیاں خوشبوں آ رہیاں نے تے جناب یعقوب پیغمبر فرماندے نے پترو تھیو لاتاں بھلن والی چیز نہیں اج مینوں واقعی اپنے پتر دیاں خوشبوں آ رہیاں نے ادھر بشیر پہنچے ہیں آواز لائی ہے تے چہرے تے جناب یعقوب دے جناب یوسف دا کپڑا کرتا پا دیتا اللہ نے بنائی واپس کر دیے معافی منگن لگ پے نے ابا جی تواڈے نال اساں جھوٹ بولیا کہ بگیاڑ کھا گئے جڑا سانوں مفت دے اندر بار دانا دیندا رہیا ابا جی او تے تیرا پتر یوسف ہی نکلے آئی ابا جی او تے تیرا بیٹا یوسف ہی سانوں
سانو پیسے دین والا مال دین والا نکلیا ہے ادھروں یوسف علیہ السلام دا باپ یعقوب اپنے سارے خاندان نو لے کے یعقوب علیہ السلام ٹر پے کنعان دے وچوں ادھر جناب یوسف مصر دے اندر اج باپ دا استقبال کرن واسطے باہر آ گئے وزیر وی آ گئے نے مشیر وی آ گئے نے تے جناب یوسف اج اپنے 38 40 سالاں دے پچھڑے باپ نو اج ملنا وے تے اوتھے منظر کی بن گیا ہے جناب یوسف علیہ السلام انج جلدی دے نال اپنے باپ قریب آیا یعقوب نبی جفی پا لئی تے ٹائی نکل گئیاں پیو پتراں دیاں اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دے نبی یوسف تے یعقوب نے جدائی نو ختم کیتا تے اللہ دے ذکر دے نال کیتا ہے اس واسطے میرے بھائیو تے میرے سنیو اے وقت تے گزر جانا ہے دنیا دے اندر چاہے سکون دا گزرے چاہے جناب مشکل دا گزرے اللہ کول دعا کرو اللہ سانو سارے انو مشکل دے اندر صبر دی توفیق دے خوشی اندر اللہ شکر دی توفیق دے تے سارے دوست محبت پیار نال دعا کرو اللہ رحمت دی بارش بھی عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب